اللہ کریم نے ارشاد فرمایا ان الذین کذبوا بآیاتنا واستکبروا، بے شک وہ لوگ جنہاں نے ساری آیات تو جھٹلایا، جنہاں نے تکبر کیتا، اسی انہاں ساریاں نو جہنم دے اندر داخل فرما دیاں گے۔ آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے کہ جڑے ویلے جہنمی مشرکین جہنم دے اندر جان گے نا تے فرشتے انہاں نو کہن گے تواڈے مال نے، تواڈے پیسے نے آج تانوں کچھ فائدہ دیتا، وہ کہن گے جی ذرہ برابر بھی ساڈے پیسے نے آج سانو فائدہ نہیں دیتا۔ ایک اور مقام تے اللہ کریم نے ارشاد فرمایا کہ جڑے ویلے ساڈے فرشتے مشرکین دیاں کافراں دیاں روحاں نو قبض کردے نے نا تے بطور استہزاء کہندے نے قالوا اینما کنتم تدعون من دون اللہ، او کتھے جنہ تسی اللہ تو سوا پکار دے سو، اس ویلے انہاں کول کوئی جواب نہیں ہوے گا سوائے شرمندگی اور مایوسی دے۔ تے پتہ چل گیا جڑے مشرکین نے اللہ کریم انہاں نو ہمیشہ دلی جہنم دے اندر رکھے دا، اور اللہ تبارک و تعالی نے یہ فرما کے گل میں لوک کر دیتا۔ اللہ فرماندا حتی یلج الجمل فی سم الخیاط، اے دنیا والو جس طرح سوئی دے سوراخ وچوں اونٹ نہیں نکل سکتا، اسی طرح جڑا مشرک ہے وہ بھی جہنم دے وچوں نہیں نکل سکتا۔ لہذا بھائی اے کافراں دا اے ٹھاٹ باٹ تے دھوکے وچ نہ ڈال دے۔ بھائی اس دنیا دی کی اہمیت ہے، متاع قلیل کل من علیہ فان، بھائی جڑا باقی رہے گا نا صرف میرے رب دا نام رہے گا۔ اللہ فرماندا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، لہذا بھائی اگر تو کامیابی چاہنا ہے تے قرآن اور آقا علیہ الصلوۃ والسلام دے فرامین دے نال وابستہ ہونا تیرا کام ہے، رب کریم تینوں کامیابیاں عطا فرما دے گا۔